السلام علیکم، امید کردا تسی سارے ٹھیک ٹھاک ہووگے۔ اپنا نواں تے ودھیا جیہا ولاگ شروع کرنے آں۔ ٹائم جی شاماں دا تے اج صبح دا بدل لگیا اے، چیک کرو۔ تے اجے تک بدل کھلوتا کوئی نئیں، بدل جیہڑا نا صبح دا لگیا، چیک کرو سارا کھوبا ہویا۔ ادھر مجھ اندر لیاندی اے، کیونکہ ٹائم ہویا مجھاں چونے دا۔ تے میں آکھیا چلو ولاگ شروع کریے۔ ادھر چیک کرو، بدل لگیا، مجنوں وی اپنا باہر ای نہا رہیا، اج فل نچ گیا۔ تے باقی ٹائم ہویا دھاراں کڈھن دا، تے ہن مجھ چونی اے، تد واسطے اندر لے آندی اے، کیونکہ باہر لگیا سی بدل۔ اساں آکھیا باہر کی بھجنا وے، مجھ اندر جیہڑی مل پیندی اے، اوہ اندر ای چو لینے آں۔ تے باقی جیہڑا نا اج اک خوشخبری تہانوں وکھانی دینی اے، مطلب کہ جیہڑا نا میں تہانوں پہلاں دا پیا آہندا ہاں کہ ساڈی گھوڑی جیہڑا نا سون آلی اے، سون آلی اے۔ تے فیر جیہڑا نا اوہ کل، اج راتی جیہڑا نا صبح صبح، کہ پہلاں راتی سو پئی سی گھوڑی، تے صبح صبح ای اساں ویکھیا تے میں سکولے ہاں، تے مینوں کوئی نئیں ہے، سکولے ہاں۔ صبح صبح میں آیا ہاں، پر فون کوئی نئیں سی لیاندا، ولاگ کوئی نئیں سی بنایا۔ ہن تہانوں اوہ ادھر جا کے وکھانا پینا اے۔ اوہ اوتھے وے اپنی گھوڑی دا کمرہ، مجھاں باقی ساریاں باہر ای نیں، بس ایہہ اک اندر بنھی اے۔ تے کیونکہ ایہہ چونی اے نا، تد واسطے ایہنوں اندر بنھیا۔ ادھر چیک کرو، اپنا کوٹھا جیہڑا چون لگ گیا، پانی کھلون لگ گیا۔ تے باقی گھوڑی نے دتا ساڈی نوں وچھیرا، تے جیہڑا اوہ وی تہانوں وکھانا اے، ماشاءاللہ سوہنا اے۔ تے اوہ وکھانا اے، بڑا ہن بدل لگیا تے کیمرہ جیہڑا نا اوہ گلا ہو جانا، تد واسطے جیہڑا نا ادھر نئیں میں پیا جاندا کیمرہ لے کے، اندر ای کھلو کے میں تد ای ولاگ شروع کیتا، نئیں تے تہانوں پہلے سٹے ای اوہ وکھانا سی وچھیرا۔ تے باقی اک وچھیرا اپنا ایہہ ای اے، ایہہ وے مجنوں، تے ایہہ وی اوسے گھوڑی دا ای اے، تے ہن فیر گھوڑی سوئی اے تے اوہنے وی وچھیرا ہور دتا۔ اوہ وی تہانوں وکھانے آں۔ باقی پہلاں ہن کڈھنے آں دھاراں، دھاراں کڈھدے آں، جے بدل رک گیا فیر تہانوں وچھیرا وکھانے آں۔ صاحب نوں بلاؤ کہ اگے اوہنوں کترن دا شوق ہوندا تے اج بدل اے تے آؤندا نئیں پیا۔ اجے نئیں جے کنیاں کھلوتیاں، ویکھ لو۔ پرانے بندے گئے، نویں آئے۔ نویاں دی مشینری جیہڑی اے، بھیڑی اے۔ سچ لگا اے، پتہ لگا اے۔ ٹھیک اے۔ ایہنوں ذرا پالا لگیا سکے نوں۔ ہتھ سیک لے بئی۔ اک واری تے ٹھنڈ گئی سی نا۔ اوئے آ باہر لوک ای تے صحیح ہو گئی۔ ایہہ تہاڈے سادے نیں تے آ کانبو لگ گئے آ۔ کانبو لگ نئیں ہن، ہور کی ہونا؟ ہاں، اساں اندروں نئیں کڈھیا ہوندا۔ تاں وی کانبو لگ گیا۔ ہاں۔ کوئی گل نئیں۔ بئی جیہڑا نا دھاراں اک مجھ دی کڈھیاں نیں تے اک مجھ رہندی، اوہ وی چونے آں تے پٹھے وی کھاندی اے۔ اساں کہیا چلو تھوڑے جیہے پٹھے کھا لے، فیر اوہدے ہیٹھ وی کٹا چھڈنے آں تے چونے آں۔ باقی پہلاں گرمی لگن لگ گئی سی، بندیاں کوٹیاں جیہڑیاں نیں پیٹیاں چ سٹ رہیاں ہن۔ تے ہن جیہڑا نا فیر بدل آیا تے ٹھنڈ ہو گئی۔ چیک کرو، میں وی آپوں وی کوٹی پائی اے تے ٹھنڈی ٹھنڈی ہوا چل رہی اے، نال ماڑا ماڑا بدل اے۔ تے باقی میں کہیا چلو تہانوں ہن وچھیرا وکھانے آں اپنا۔ گھوڑی وی اپنی ایہہ رہی جے تے وچھیرا اپنا ماشاءاللہ چیک کرو اے جی۔ تے اوہ ایتھے باہر ساری مٹی اے نا، تد واسطے اوہ جے چیک کرو نا، اوتھے مٹی سی تے بدل نال کھوبا ہو گیا، تد واسطے وچھیرا وی پرچیا اے تے گھوڑی وی پرچی اے، کیونکہ وچھیرا ادھر باہر جا کے بیٹھیا سی نا، تد واسطے۔ ہن گھوڑی جیہڑا ذرا غصہ کر رہی اے، چیک کرو، نیولیاں وٹدی اے پئی۔ تے تہانوں چیک ٹھہر کے جیہڑا نا وکھانے آں، گھوڑی پراں پٹھے کھاندی اے، اجے تے وچھیرا اوہدے پچھے ہو کے کھلوتے آ۔ چیک کرو، ماشاءاللہ ساریاں ضرور آسر نے تے نالے ماشاءاللہ دا کمنٹ کریو۔ تاں چیک کرو وچھیرا۔ چیک کرو، ہن گھوڑی پراں آئی اے تے وچھیرا چیک کرو۔ بس ایہہ پرچیا نا ذرا، تد واسطے صحیح نئیں پیا لگدا۔ ہے۔ ہائے، چیک کرو۔ ایہہ ہن پرچ گیا نا، صبح صبح صاف سی تے اوس ٹائم سوہنا پیا لگدا سی، ہن ذرا پرچیا اے، تد واسطے صحیح نئیں پیا لگدا۔ تے سارے کمنٹ کر کے دسیو کیسا وے۔ ادھر گھوڑی وی اڑاں آ گئی اے، گھوڑی پئی ویہندی اے کی پیا کردا اے فون نال۔ تے باقی ادھر اپنی دیاں وچھیاں شچھیاں وی لگیاں نیں، بدل ای لگیا تے میں آکھیا پہلاں جیہڑا نا تہانوں وکھا چھڑیے، کیونکہ ہور جیہڑا نا گھنٹے تک نھیرا پین لگ جانا اے، فیر وچھیرا صحیح نظر نئیں آؤنا، کیونکہ ساڈا کیمرہ وی تہانوں پتہ کڈا کو جیہڑا نا تیز اے۔ ہن گھوڑی واسطے ذرا نئیں پیا صحیح ویکھی جاندا۔ ایہہ اڑاں آیا جی۔ اوئے، اوہو۔ چیک کرو۔ اجے تک تے میں آپوں نئیں وچھیرے نوں ہتھ لایا، کیونکہ گھوڑی جیہڑا نا وچ کھلی ہوندی اے، تے اوہ ذرا ایہہ جیہڑا نا نواں نواں اے نا، تد واسطے جیہڑا نا تراہندی اے سانوں۔ تد واسطے جیہڑا نا ایہہ ہتھ نہیں لایا ایہنوں۔ جیہڑا نا اج تے وس گیا بدل تے چیک کرو پانی کھلو گیا، نہیں تے ساڈی صلاح سی بئی ایہہ جیہڑا نا ایہنوں کل یا پرسوں کڈھاں دے باہر، پھیراں ٹوراں دے نال وچھیرا وی بھجے دا نال تہانوں صحیح طرح وکھاں دے۔ بڑا جیہڑا نا بدل دی وجہ توں ساری روٹین خراب ہو گئی اے ہن نوں، نہیں تے اساں دھاراں کڈھ چھڑیاں ہونیاں ہن۔ بس بدل دی وجہ توں پٹھے جیہڑا اک واری ہن پائی اے، کیونکہ پہلاں بدل تیز سی تے ہن جیہڑا مٹھا ہویا۔ چیک کرو، ہن اوہ ددھ پین لگا، رجن لگا۔ تے اسی وی جیہڑی اک مجھ رہندی اے، اوہ جیہڑی اے نا جھولی۔ چیک کرو ایس ٹائم موسم پنڈ دا۔ کمنٹ کر کے دسیو تہاڈے ول وی بدل وس رہیا کہ نہیں، ساڈے ول ہی وس رہیا۔ تے کنکاں پکیاں نیں، چیک کرو ہاں، ایہہ فل پکیاں تے نہیں ہن، پر ہور جیہڑا نا 10-15 دناں نوں وڈھن جوگیاں ہو جانیاں ہن۔ بہرحال جیہڑا نا بدل آ رہیا تے تھلے کھوبا شوبا ہو جانا۔ تے چیک کرو، ایہہ کنک ڈگی تے نہیں، اللہ نہ ہی کرے تے ڈگے۔ تے کیونکہ جیہڑا نا وا شا ہے سی، بہرحال ساڈے ول بچت ہی ہو گئی، پر بدل واہوا ہی وس گیا۔ تے ہن جیہڑا ایہہ مجھ چونی اے، تے ایہہ مجھ چونے آں، فیر جیہڑا نا جھٹ کو ٹھہر کے وچ گھوڑی پڑھن جاندی اے، فیر تہانوں وچھیرا صحیح طرح وکھانے آں۔ تے تایا ابو ہوری ہن کتردے نیں پئے پٹھے۔ ایہہ ریڑا کترنا دوجی واری واسطے، بڑا اک ریڑا لیاؤنا اے ایہہ صبح والے۔ ادھر شہاب صاحب پٹھے وڈھنے نیں جا کے، تے شہاب صاحب نوں لگ گئی اے ٹھنڈ آؤندیاں ہی، تے جیہڑا نا گلے ہو گئے ہن۔ ہن پائے نیں ڈیرے والے کپڑے سکے سکے، تے سکے کپڑے پا کے ہن کھلوتے نیں، انتظار کر رہے نیں بدل ماڑا ماڑا جیہڑا لگیا کھلووے۔ بڑا کی کھلو کے فیر لگ گیا بدل۔ تے فیر جیہڑا نا ایہہ پٹھے وڈھن بڑا پٹے آ سارے۔ چیک کرو، اوہ وی گیلناں شیلناں دھریاں نیں، کوٹھا اپنا جیہڑا اوہ چوندا پیا، جگاڑ لائے آ، اندر کھوبا نہ مچے۔ ہیں؟ ہن سب اس دے پچھے لا، اوہنوں وی آ لین دے، انج اوہ اٹ کھسک جائے۔ چلو، چل۔ آرام نال، آرام نال۔ ہاں شابی۔ چلو۔ چلو۔ ہو جا۔ چل بھائی شابی، چلو۔ کھچ، کھچ شابی۔ تیرا پیر نہیں پتہ لگا۔ اوئے، اوہ لگیا۔ صحیح تلکیا۔ میرا سمبوسہ تلکدا ہی۔ ستھرا ہو گیا گھر پرے۔ پچھے ہی آ۔ شہاب، سواد آئے؟ آ پچھوں بھر چ گیا۔ مڑا ڈیری سیٹ پیا کردا سی نال، مڑا جا پیا۔ تے اوہنے آکھیا، "تلکیں نہ، توں نہیں تلکدا پیا۔" شاہ فیر تلک کے آیا، میں تلکنا پیا۔ ہاں۔ ہو گئی ستھرائی شروع۔ تے چیک کرو کپڑیاں دا حال کی ہو گیا۔ اج گھر والے کپڑے ہی پائے ہن تے دوجے جیہڑے نا اوہ میں آکھیا سکے نیں تے اوہ جیہڑا نا گھر جان گے پا لاں دے، کیونکہ ایہہ جیہڑا نا گھروں آؤندیاں گلے ہو گئے ہن۔ تے چیک کرو کی حال ہو گیا، گلے کپڑے نیں۔ بدل دی وجہ توں جیہڑا نا وچھیرا وی جیہڑا نا ساڈا جیہڑا اللہ نے سانوں دتا الحمدللہ، تے اوہ وی جیہڑا نا نہیں میں تہانوں وکھا پایا صحیح طریقے نال جنج وکھائی دا۔ تاں وی جڈا کیمرے دا رزلٹ سی اونا کو تہانوں وکھایا ہے۔ تے باقی ماشاءاللہ سوہنا وچھیرا ہے وی، اوہ سامنے وے، اوہ چیک کرو، اوہ نظر آیا جی، اوہ چیک کرو گھوڑی دے نال۔ ہن چیک کرو گھوڑی پراں ہو گئی ہے، تے جے میں جانا فیر اوہنے اراں آ جانا وی ایہہ کدھرے میرا وچھیرا چک تے نہیں کھڑن لگا۔ تد واسطے جیہڑا نا اساں کتھے کھڑنا ہے، اسی تے میری ویڈیو بنان لگا۔ میں آکھیا چلو اپنے جیہڑا نا سبسکرائبراں نوں وی وکھائیے۔ بڑا جیہڑا نا صحیح طریقے نال نہیں وکھانا آیا۔ باقی بدل چیک کرو جیہڑا نا دعا کرو بدل کھلو جے، کیونکہ یکڑ جیہڑا اساں ہور لیاؤنا اے، اتوں کنکاں پکیاں نیں تے جے جیہڑا نا بدل نہ رکے تے کنکاں دا بڑا نقصان ہو جانا۔ تے باقی تہانوں نال نال روٹین شیئر کر رہے آں بدل دے وچ وی، تے باقی اگوں ہن سپورٹ کرنا تہاڈا کم اے۔ لو بئی، جیہڑا نا دودھی صاحب آ گئے نیں تے اک مجھ چوئی جاندی اے پئی، پاپا ہوری چوندے نیں پئے، تے ادھر چیک کرو، فیر بدل ادھروں پیا چڑھدا جی۔ تے دودھی صاحب آ کے ٹوکے والے کمرے چ کھلوتے نیں، پٹھیاں دی اک واری کتر چھڑی اے کہ جیہڑا نا ہن ساڈی صلاح وے پٹھے تے لیاؤن کو نئیں ہونے انج دے بدل دے وچ۔ تے بھو ہے وے اک ڈیرے تے جیہڑا نا پنڈ، اوہ بھو ویچدے نیں گٹھاں دا، تے ساڈی صلاح وے دو گٹھاں بھو دیاں لے آویے تے کم چل جائے دا۔ تے اج پٹھے نہ وڈھنے پین۔ تے ہن جا رہے آں نال دودھی صاحب نوں کھال توں جانے آں، ددھ دینے آں تے نال چلنے آں بھو لین۔ چل۔ ہن بازی لگی اے۔ اگے لگا وے، اگے ڈگا اے، پچھوں ویکھاں۔ میں تلکدا نئیں پیا، اوتھے درل لینی تے تھلے ہونا۔ تھلے ہون لگا۔ او اندر جان، چابی لے لا میرے بوجھے تے۔ ایہنے نال جانا اے۔ تے چابی تے لے لے، میں کیہڑا چک کے کھڑنی اے۔ ددھ ملنا تے فیر جانا۔ اوہنے جیکٹ پا لے، ایتھے جہاز بھجنا۔ نئیں، چاہو جیکٹ وی گلا ہوندا۔ اوہدا دل اے ریڑھا نہ وڈھنا پوے، نئیں تے شٹالا وڈھنا اے ریڑھا۔ جے بھو لے آؤن تے فیر اوہ بچت ہو جائے۔ ہن ٹرنی ویکھو، ہن اگے اک واری تلکا جی، ہن ٹردا کنج پیا۔ ہن جی فائدہ پایا۔ ایہناں نوں نہ سٹو، ایہہ لاؤ نا ٹریکٹر باہر کڈھ کے ایہناں نوں لا دے۔ آہو، ٹریکٹر دا نقصان ہو جانا نا۔ کنے کو دا؟ لکھ تے دو دے۔ ایہہ بتاؤ۔ صحیح تاں ریٹ کی اے؟ ریٹ کی اے؟ ریٹ صحیح گل اے، ایہہ جیہڑا نا بنا لے ویڈیو، چلو۔ تے میں تینوں دسنا وا۔ ہاں۔ جیہڑا ایہہ نا سکیا کھلا بھو، ہاں۔ 1750 توں۔ آہو۔ جا کے پتہ کر آ یار، توں نہ کھڑ۔ اج کل وڈیاں وڈیاں چھڈن لگے آ۔ ہیں؟ چلو بول آ اڑا۔ ہاں۔ آ چک دھرو جو۔ شاب اگاں ہو کے۔ السلام علیکم۔ جوان تہاڈے کول اے۔ وعلیکم السلام۔ جوان جی، خدا جوان دے کپڑے گندے ہو جاندے۔ جی۔ ایہناں وچ تے کالی سٹی۔ میرے کپڑے بھجے۔ ہاں جی۔ کیہڑی گٹھ اے؟ ہیں؟ آہو۔ اک منٹ میں ویکھ لاں، ٹر گیا کہ ایتھے ای اے۔ ہیں؟ ڈگی اوہ والی اے۔ آئے۔ ویکھو، ستھرا کر رہے۔ 25 کلو جی۔ ایہہ تے کٹ نا تے دوویں کٹھیاں کر کے تے اکو تصویر چ کرو۔ جا چوں اک کٹ۔ 49,8۔ بدل ہو گیا تیز، ہن سانوں ٹھاہ پے گیا۔ شہاب دے کپڑے ویکھ۔ اوہو، خیر ای اے۔ خیر ای اے، ایہدے پچھے تڑدیاں نیں جیویں۔ بڑا کم اوکھا اے۔ کم سوکھا ای اے، بدل اوکھا کر رہیا۔ کم ہو گیا اوکھا، بدل تیز ہو گیا چوکھا۔ کم ہو گیا اوکھا، بدل تیز ہو گیا چوکھا۔ ہن آہ سکوٹر تے دوویں گٹھاں دھرنے آں تے لے کے چلنے آں۔ ہیں؟ ودیا کرو۔ ودیا پاؤ نا، نئیں آؤندا۔ نئیں آؤندا۔ نئیں، اسیں مبارک دینے آں ٹریکٹر دی تے سانوں فری بھو دے چھڑو۔ نئیں، تسیں ٹریکٹر میرا لے جاؤ۔ صحیح گل اے؟ آہو۔ لیاؤ چابی لیاؤ۔ چابی وچ ای اے اوہ تاں۔ ٹریکٹر ایہہ تے میں نا دوجے نالوں وی وڈا اے۔ چابی کتھے؟ ایہہ چابی توں بغیر ای اے۔ نئیں۔ ہیں؟ نئیں۔ میں لے جانا سی تے ایہدے سسٹم ذرا ہوری طرح دے۔ کی ہویا؟ اوہ جیہڑا اوہ ایہدی شیپ زیادہ سوہنی۔ ایہہ ہو گیا جے 50 چوں اک گھٹ۔ 50 پورا کر لے، 200 گرام گھٹ ای۔ فوٹو کھچ لے نا۔ فوٹو کھچ لئی اے میں، تہاڈے توں ایڈوانس کھچ لئی۔ چلو فیر ٹھیک اے۔ تے پیسے؟ پیسے کیہڑے؟ میں فیر آکھنا بھو کیہڑا تے فیر توں منہ بنا چھڑنا۔ نئیں، کنے دا تاں وی سچی سچی؟ بئی سچی سچی گل دساں؟ ہاں، 1300 کہ 1400؟ جاؤ، کوئی نئیں دینا۔ او جاؤ کیہڑا؟ اوہدے باہر۔ او میں آپوں پتہ کر کے آیا نا۔ کتھوں؟ شہروں کر۔ اوتھوں جا کے لے آیا۔ او بدل لگ گیا، بدل لگ گیا۔ جا کے لے آیا۔ اچھا، تاں وی ٹھیک۔ نئیں، تاں وی۔ نئیں، اوہ نئیں لوڑ۔ ہے ای کوئی نئیں بھو۔ نئیں، تاں وی کیا کہ بند کر دے۔ ہاں، چلو، تاں وی۔ آکھیا نا کوئی نئیں، تاں وی کنا ریٹ تے کنڈا بند کر، کنڈا چک کے اوتھے کھڑ۔ او ویکھو کردا کی۔ او چادر لیاؤ، چادر۔ آکھیا کوئی نئیں۔ او نئیں، تاں وی کنے the rate دسو۔ یار، ہاں بند کر چھڑیا، ویچ نئیں۔ چلو اچھا۔ صحیح گل اے۔ چلو وی۔ آکھیا ہاں کوئی نئیں ویچنا۔ او چک جی آ کے اتر دھر، پیسے وی رہن دے، آ جا اڑا۔ ہاں، بند کر، ہاں۔ ویچنا۔ ہیلو، اے ہیلو، ہیلو۔ اوئے آج چک کوڑا دھار اتر۔ کی؟ بھو۔ بھو آ ویچنا ہی نہیں تے۔ ایویں نہیں ویچنا۔ نہیں ویچنا بھائی۔ ویچنا نہیں۔ آہو۔ چک جی۔ آہو۔ ہاں۔ کپڑے پئے ہن نے جیہڑے کوئی سکے آ۔ نہیں تے آؤ ہاں تے بدل چ جھٹ کردے آں تے تساں آپوں آنا لے جاؤ۔ چل لے جا جی۔ چک کھڑ، کوئی نہیں رولا۔ چل چک سو۔ میں دھرنا، چلو۔ لو بھائی، جیہڑا نا بھو لے کے آ گئے آں تے چیک کرو، مجھاں بنھن لگ گئے نیں طیب ہوری اندر۔ تے وچھیرے نوں جیہڑا ہے مجنوں نوں، اوہ وی اندر کوڑ چ بنھ کھڑیا۔ بس ہن مجھاں بنھ کے انہاں اگے سٹنے آں پٹھے۔ اوئے، باہر ہی ہولی ہولی ہو جائیں۔ تے باقی بھو لے کے اودوں ہی سارا جیہڑا نا اپنے کپڑے بھج بھج گئے نیں۔ ساتھ صاحب ادھر لے گئے نیں چس۔ ہیں؟ ادھر چیک کرو، میں جاندیاں ڈگاں دے ڈیرے۔ ہاں۔ کتھے؟ کتھے بھڑی گئے؟ ایتھوں بھڑی گئے نیں، اوہ تے ہوندیاں فیر تچ گئے نیں بدل نال۔ تے اوہ میں ددھ دی چکیا سی تے پیر تلک گیا۔ تے باقی ایہہ اک، نہیں، ددھ کیوں ڈولنا سی؟ بھج کے ددھ چویا تے اوہ وی ڈول کھڑنا۔ اپنی محنت۔ ہاں۔ تے اوہ چیک کرو، اوہ ددھ دے کے بھو لے آندا، اک گٹھ، اک گٹھ چھال چھال چک کے پہلے آندے نیں۔ ادھر چیک کرو۔ ہیں؟ چنگا وی کم ہے، پھڑے آ۔ ادھر چیک کرو، بدل لگیا تے سانوں کانبو لگیا۔ ہیں جی، تے اپنا وچھیرا جیہڑا نواں ہے، اوہ وی اوتھے ہی ہے اندر ہی۔ اوہنے اوتھے ہی رہنا ہے، کیونکہ اوہدا کمرہ اوتھے ہی ہے وے۔ اپنے مجنوں دا کونی سی اتے چھت تے، مجنوں کوڑ چ واڑ کھڑیا۔ پہلی واری کوڑ چ گیا، اوہنے پہلی واری کوڑ ویکھی ہے، ہیں سادیا؟ مہمان دا استقبال ہویا۔ ہاں۔ رامے نال ٹر گیا، کداڑا نہیں سی ماریا کوئی۔ ٹھنڈ لگی۔ ٹھنڈ لگی۔ ہاں۔ ادھر چیک کرو، وچھی جا رہی ہے اندر واسطے۔ ایہہ آیا ای شاب۔ ایتھے ہی سٹ لے۔ بھو والے اندر تے وچھیرے ہی۔ اپڑ آویں ہن۔ اوہ نکر چ۔ پورا بھر کے چاول تے۔ کوٹ وی میرا۔ چیک کرو وچھیرا ماشاءاللہ۔ گھوڑی وی نال ویکھ۔ ہن پراں ہو کے کھلوتی ہے، پہلاں تے پراں ہی نہیں سی پئی ہوندی۔ آئے، آئے۔ مینوں لگ گئی ہے ٹھنڈ۔ کی؟ سمجھ نہیں آئی۔ اوئے ہوئے ہوئے۔ اوہ کہندا پٹھے آ گئے نیں ادھروں، بھاویں میں نہیں کھانے۔ آ تے گئے نیں، ویکھیں دھیان نال ڈگیں۔ ڈگیں تے چنگا ڈگنا۔ ہائے۔ بڑا ٹر چلا ہیں۔ لو بھائی، باقی جیہڑے نا ٹھنڈ واہوا لگ گئی ہے تے اج دا ولاگ وی واہوا ہو گیا ہے۔ تے ماشاءاللہ وچھیرا چیک کرو اپنا، تے سارے ماشاءاللہ ضرور کہہ دینا ہے اک واری فیر، تاکہ نظر شظر نہ لگے۔ تے باقی ہن ایس ولاگ دا ایتھے کرنے اینڈ، تے تہانوں ملاں گے اگلے ولاگ چ۔ جے تہانوں میرا ولاگ چنگا لگا، اینوں لائک، سبسکرائب تے شیئر لازمی کریو۔ نہ پسند آیا تاں تہاڈی ویڈیو کر رہے ہو، جیہڑی کہ غلطی کمنٹ چ ضرور دسیو۔ باقی اللہ حافظ، اللہ حافظ کر رہے۔ وچھیرے والی وی اللہ حافظ۔